اس گاؤں دے مولوی صاحب آ کے تے کہنے لگے بابا جی اے تسی کہندے نبی پاک معراج کرن گئے سن تے کیویں گئے سن؟ آپ نے فرمایا تینوں ادھے چ شکوہ تے شکایت تے مسئلہ کی ہے؟ کہنے لگا کہ اصل تے نبی پاک صلی اللہ علیہ وسلم معراج کرن کیویں گئے مگر آسمان تو پار کیویں گزر گئے؟ عقل نہیں مانگی کیویں پار گزر گئے؟ عصر دی نماز دا وقت سی، بابا جی نے فرمایا اذان پڑھو، اذان پڑھ کے نہ تے فرمایا نماز پڑھ کے جواب دینے ہاں تے آپ نے فرمایا بھائی کتاراں درست کرو، کتاراں درست کیتیاں تے اس دن بابا جی فرمان لگے جو نماز میں آپ پڑھاؤں گا۔ بڑے علماء قافلے جو موجود مگر آپ نے فرمایا جو نماز میں آپ پڑھاؤں گا، یعنی خلاف معمول آپ نے فرمایا نماز میں پڑھاؤں گا، مصلی تے کھلو گے۔ وہ جڑے مول صاحب نے اعتراض کیتا نا انہوں نے فرمان لگے مولوی جی تسی ذرا میرے پیچھے کھلو آ جائے۔ مول صاحب پیچھے کھلو گے، بابا جی جو دو تکبیر تحریمہ کہنے لگے تے مڑ کے فرمان لگے مولوی جی اج نماز ذرا دھیان نال پڑھے۔ اینا آپ نے فرما کے جدو تکبیر تحریمہ کی تھی سامنے دریائے اٹک پہ چل دائے، ادھر علماء بابا جی دے پیچھے سارے نماز پڑھے، کیسا عجیب سونا منظر، سامنے دریائے اٹک پہ چلے تے پیچھے جماعت کھڑی تے بابا جی سرکار نماز پڑھا رہے۔ نوجوان پہلی رکعت دے اندر بابا جی سرکار نے سورہ علم نشرہ پڑھی، دوسری رکعت دے اندر سورۃ النصر پڑھی، جڑے ویلے سلام پھیریا مولوی صاحب نے فرمایا مولوی جی کچھ کہو رے کیتا جے؟ مولوی جی بے کے حیران رہ گئے، جدو نماز شروع کیتی ہے دریائے اٹک سامنے پہ چل دے، جدو نماز مکمل کیتی ہے دریائے اٹک پیچھے پہ چل رہا ہے۔ بابا جی فرمان لگے مولوی جی کچھ پتہ لگا جے دریا کیویں پار ہویا؟ کہنے لگے نہیں پتہ چلیا۔ فرمایا دریا تیری سمجھ نہیں آندا، محمد معراج تیری سمجھ کیویں